الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو سارے جگ والوں مکھ پاویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی محمد دی کیا شان ہے میرے مدنی محمد دی کیا شان ہے جدے سینے تے آیا جی قرآن ہے سوڑ لو تہاڈی آواز تیز ہونی چاہیے ذرا محبت نال کہو سبحان اللہ میرے مدنی محمد دی کیا شان ہے جدے
سینے تے آیا جی قرآن ہے او دے حبدارا چنا اپنا لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے اللہ پاک دا نہایتی فضل و کرم ہے کہ اس پرفتن دور اندر اللہ پاک نے سانو اپنے کار اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی ہے دعا فرماؤ اللہ پاک ساڈا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے لیے نجات دا ذریعہ اور سبب بنائے اور آج دے اس پروگرام دا اس محفل دا انعقاد کرنے والے محترم حافظ عبدالغفور صاحب بھائی صدیق صاحب انہاں دے دیگر رفقائے کرام جنہاں نے محبتاں نال محنتاں کوششاں کاوشاں نال اج دی اس بزم نو سجایا ہے اللہ سب دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات محترم دو انسانہ دا جدو آپس اندر محبت دا پیار دا الفت دا انس دا تعلق ہوتا ہے ادو ایک بندہ دوسرے دی ایک دوست اپنے دوسرے دوست دی تعریف کردا ہے او دی اچھائی بیان کردا ہے او دی خوبی بیان کردا ہے پیچھے وجہ یہ ہوتی ہے کہ انہاں دے درمیان دوستانہ تعلق ہے انہاں دے درمیان محبت دا تعلق قائم ہے لیکن اگر خدا نہ خواستہ کدی انہاں دوواں دوستاں دی آپس اندر دشمنی ہو جائے عداوت پہ جائے لڑائی جھگڑا ہو جائے تے پھر پاویں انہوں اپنے دوسرے دوست اندر خوبی نظر آ بھی رہی ہوئے نا تے اس دشمنی دی وجہ تو عداوت دی وجہ تو وہ اپنے دوست دی خوبی بھی لوگاں سامنے بیان کردا سارے بولو کہ تواڈے دشمن کر لئی دے دشمن ہوئے تے دشمن دی بولو خوبی بیان کردا نہیں کردا لیکن اس کائنات اندر ایک ذات ایک شخصیت ایک ہستی اللہ رب العالمین نے ایسی بھیجی ہے کہ دشمنی کرنے والیاں نے عداوت رکھن والیاں نے بغض دا اظہار کرنے والیاں نے اپنے والوں اخیر کر دیتی ہے باوجود دشمنی دے باوجود نفرت اور عداوت دے اس ذات نو اللہ نے انجدہ بنایا ہے کہ دشمن بھی اس ذات دی تعریف کیتے ہیں بغیر رہ ہی نہیں سکتے اس لیے عربی دا مقولہ ہے نا الفضل ما شہدت به الاعداء کہ فضیلت مقام مرتبہ او ہوندا ہے کہ جنوں دشمن بھی تسلیم کرن کے ہاں واقعی یہ دے وچ گل ہے اس ذات گرامی دا نام نامی اسم گرامی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم مختصر جے وقت اندر میں ای بات پڑھے سامنے عرض کرنی ہے نالے تسی سنتے آنا ہے تے نالے اسی اپنے گریبان اندر نظر مار دے آنا ہے کہ کیا آیا ساڈے اندر بھی ایویں دیاں خوبیاں موجود ہیں کہ کوئی نہ اگر نہ ہون تے اللہ کولوں توفیق منگنی ہے کہ اللہ سانو انج دیاں خوبیاں پیدا کرن دی توفیق دے دے تے جے ہوئے تے پھر اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ اللہ نے سانو صحیح معنی دے اندر نبی پاک دا حوبدار بنا چھڈے آئیے اللہ دے قرآن تے غور کر الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ
نبی پاک علیہ السلام دا نام آوے محبت نل پیار نل ذوق شوق نل ثواب دی نیت نل درود پاک پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دیں گے۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماتے نے قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد۔ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان کر کے کائنات تے دنیا دے لوگاں نو پیغام پہنچا دیو، کائنات تے دنیا دے لوگاں تک اللہ رب العالمین دا پیغام پہنچا دیو، انہاں مکے والیاں تک احکم الحاکمین دا پیغام پہنچا دیو نا۔ سونیا محبوبہ انہاں نو کہہ دیں گے اعوذکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا۔ او مکے دیو لوگوں میرے نبی نال دشمنیاں رکھن والے ہو، عداوتاں رکھن والے ہو، بغض دا اظہار کرن والے ہو، دو دو بندے ہو جاؤ، کلا کلا بندہ سیڈ تے بہ جاؤ نا۔ ثم تتفکروا، پھر غور کرو تدبر کرو فکر کرو نا، یا اللہ کی فکر کرنا ہے اے میرے اللہ کی بیکھڑائیں گے۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں کوئی ایک عیب لے کے آؤ نا، کوئی ایک کمی لے کے آؤ نا، کوئی ایک نقص لے کے آؤ نا، کوئی ایک کسی قسم دی خرابی لے کے آؤ نا جڑی تسی آمینہ دے لال دے اندر ویکھی ہوئے نا، کوئی ایک عیب لے کے آؤ نا جڑا تانوں آمینہ دے در یتیم دے اندر نظر آیا ہوئے گے۔ اگے اللہ پاک آپ کائنات دے دنیا دے لوگاں نو دس دینے کائنات دے لوگوں اے دشمنیاں کرن والے میرے نبی نال عداوتاں رکھن والے میرے نبی نال نفرت دا اظہار کرن والے سارے رل جان، سارے کٹھے ہو جان، سارے مل جان، یک زبان ہو جان، یک جان ہو جان، صاحبکم من جنہ، اے سارے رل جاننا میرے نبی وچ کسے قسم دی کمی دکھا سکدے؟ سارے بولو دکھا سکتے نہیں دکھا سکتے گے۔ اللہ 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 پاک نے نبی پاک علیہ السلام دا کردار جدا بنایا ہے۔ آئیے برا غور کرنا ہے، جامع ترمذی دی روایت میں تواڈے سامنے عرض کرنا ہے، اے بیچارے نبی پاک علیہ السلام دے متعلق کمیاں کیویں کڈ دیں گے، نقص تے عیب کیویں کڈ دیں گے؟ نہیں کڈ سکتے گے۔ ایتھے منظر ہی بدلے آپ ہے، ایتھے انداز ہی بدلے آپ ہے۔ آئیے ذرا سننا، جامع ترمذی اندر روایت آتی ہے نبی پاک علیہ السلام مکیوں چلے ایک تجارتی قافلے دے نال، آقا علیہ السلام نکلے نے قافلہ نال نبی پاک علیہ السلام ملک شام ول جاندے پہنے قافلے دے نال۔ توجہ کر کے ذرا گل سن دے جانا، نبی پاک علیہ السلام دی سیرت دے متعلق تے پھر اپنے گریبان اندر نظر مار دیاں رہنا ہے۔ اللہ اللہ قافلہ چل پیا ہے ملک شام ول جان واسطے، چلدیاں چلدیاں ایک علاقہ آ گیا ہے، ایک بستی آ گئی، ایک وادی آ گئی نا۔ اس وادی دے اندر مکے تو آن والے قافلے نے پڑاؤ ڈالیا ہے، اس وادی دے اندر مکے تو آن والے لوگاں نے پڑاؤ ڈالیا ہے۔ انہاں سوچیا کہ سفر بڑا لمبا ہے، اسی
تھوڑا جہا آرام کر لئیے گے، اسی تھوڑا جہا آرام کر لئیے گے، اسی تھوڑا جہا سستا لئیے نا۔ انہاں نے اپنی سواریاں تو گجاوے اتار دیتے نے، سامان اتار دیتا ہے، سامان اتار کے رکھ دیتا ہے، آپ ایک درخت دے تھلے بیٹھ جاندے نے۔ ادھر قافلہ پیندا ہے تے ادھر بڑا عجیب و غریب منظر سامنے آندا ہے۔ اس بستی دے اندر، اس وادی دے اندر، اس علاقے دے اندر رہن والا ایک پادری موجود ہے۔ اللہ اللہ اللہ، ایسا راہب تے پادری ہے جڑا کدے اپنی عبادت خانے وچوں باہر نہیں آیا ہے، جڑا کدے عبادت چھڈ کے باہر نہیں آندا ہے، اپنی عبادت خانے تو تھلے نہیں اتردا ہے۔ انہیں جدوں نظر ماری نہ ویکھیا قافلہ آ کے رکیا ہے تے نے بڑا عجیب نظارہ پیش کیتا ہے۔ او پادری اور راہب جڑا کدے تھلے نہیں سی آیا، آج جلدی نال تھلے اتریا ہے تے چلدا چلدا قافلے دے کول آ گیا ہے تے قافلے دے کول آ کے قافلے نو چیردا چیردا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، سارے بولو صلی اللہ لیٹ پئیے پتہ لگا واہ واہ بیٹھو ذرا محبت نال کو صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آیا ہے۔ نبی پاک علیہ السلام دا پاک ہاتھ مبارک پکڑیا، جامع ترمذی اندر آندا ہے نبی پاک علیہ السلام دا ہاتھ پکڑدا ہے، سنیا جے ناروال دے رہن والے آئے، اے زبان ایک راہب دیے ہیں، اے زبان ایک عیسائی بندے دیے ہیں تے نبی پاک علیہ السلام دی تعریف کردا تے کی کہندا ہے، ھذا سید العالمین ھذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین۔ او قافلے والے اے جڑی ذات تواڈے نال ہے، اے جڑی شخصیت تواڈے نال ہے، اے جڑی ہستی تواڈے قافلے دے اندر موجود ہے، اللہ پاک نے دے سر تے تاج نبوت رکھ چھڑیا ہے، اللہ پاک نے نو دو جہانہ دی سرداری عطا کر دیتی ہے۔ اللہ اللہ اللہ، یہ قافلے والے بڑے حیران ہوئے نا، قافلے والے کہیں دینے اور راہبہ کیویں دیاں گلاں کرنے ہیں۔ پہلی گل تے اے وے، پہلے تے کدے تو ساڈے سامنے نہیں آیا ہے، اج جے آیا ہے تے بڑا بڑا دعویٰ کر دیتا ہے، کیویں تینوں پتہ لگیا تے کیڑی بنیاد تے دعویٰ پیا کرنے ہیں۔ تے عیسائی کی کہندا ہے، کہندا ہے قافلے والے جدوں تسی اس بستی اندر داخل ہو رہے سو، جدوں تسی میرے شہر وچ آندے پے سو نا، کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں سی جیڑا تواڈے سامنے جھکیا نہ ہووے، جنہیں سجدہ نہ کیتا ہووے۔ تے میں پڑھیا کتاباں دے اندر ایک درخت تے پتھر سجدہ اونوں کر دینے جنوں اللہ نے نبوت دے منصب سے سرفراز کرنا ہوندا ہے۔ اللہ اللہ اللہ، آئیے ذرا غور کرنا، ویکھو نا اس زبان ایک غیر مسلم دیے گے، اس زبان ایک پادری دیے گے تے تعریف نبی پاک علیہ السلام دی کر دیں گے۔ یہ راہ پوچھنے لگا ذرا مینوں یہ دسو نا کہ اس ذات دا، اس جوان دا ایک کفیل کون ہے، تربیت کرن والا، پرورش کرن والا کون ہے؟ انہاں دسیا جیڑا چچا ابو طالب جڑے نے او پرورش کر دے دی کفالت کر دے نے۔ اے آ کے بیٹھ گیا نبی پاک دے چاچے دے کول تے آ کے نبی پاک دے متعلق مشورہ دین لگیا، مشورہ دین لگیا تے اس مشورے نو کسے نے میری تیری زبان دے اندر ڈالیا۔ ذرا توجہ میرے ول، دھیان میرے ول کرنا ہے۔ صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، نبی پاک علیہ السلام دے متعلق مشورہ دیندا تے کی کہندا ہے، سب تو ذی شان ہو سی، سب تو ذی شان ہو سی، شانہ دی شان ہو سی، طالب لال سونا جگدا سلطان ہو سی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، بلندی مصطفیٰ، قاری ضیاء الرحمن اکاڑوی صاحب۔
سب تو زیشان ہو سی شانہ دی شان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی قافلے والے پوچھ دینے گے راہبہ تینوں کیویں پتہ لگیا ہے نبی بنن والا ہے تے راہب کی کہندا ہے پچھلی کتاباں اندر جیتی مشہوریاں ہے ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے ساری نشانیاں اے دے وچ پوریاں ہے اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی صاحب ایمان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی اللہ اللہ دے اگے بڑی پیار اگے ایک اور مشورہ دیندا ہے تے کی کہندا ہے اللہ اللہ کہندا ہے تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی اینو یہودیاں کولو بس تو چھپا کے رکھی اینو یہودیاں کولو بس تو چھپا کے رکھی سارے زمانے اتے سارے زمانے اتے تیرا احسان ہو سی طالب لال سوڑا جگدا سلطان ہو سی اللہ اللہ نبی پاک علیہ السلام نو ویکھ کے نبی پاک دیاں تعریفاں کرن والے نے کر دتیاں تے اللہ دا قرآن بولیا فرمایا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما صاحبکم من جنہ ساری کائنات رل جائے نا جان دے باوجود بھی نبی پاک دے متعلق کوئی غلط گل وخا سکدے نہیں وخا سکتے ہیں اللہ اللہ انج دا کردار بنانا سونے انج دا کردار بنا نبی پاک علیہ السلام دے متعلق تو سنتا بھی پیا تے سنتا بھی رہنا ہے کلمہ نبی پاک دا پڑھے تے کردار نبی جیسا نہ بنائے گل پابندی کوئی نہیں آئیے ذرا غور کرنا توجہ کرنا آگے چلیے نا نبی پاک علیہ السلام دی عمر مبارک تقریباً 35 سال دے قریب ہے تے مکے دے اندر سیلاب آ گیا سیلاب دا رخ بیت اللہ وال ہو گیا سیلاب دی شدت دی وجہ تو بیت اللہ دیاں دیواراں کمزور ہو گئیاں بیت اللہ دیاں دیواراں اللہ دے گھر دیاں دیواراں کمزور ہو گئیاں اللہ اللہ مشرکین مکہ بڑے پریشان ہوئے نا ایسا نہ ہوئے کہ بیت اللہ دیاں دیواراں گر جانا بیت اللہ گر جائے نا اے دیاں دیواراں ختم ہو جانا گر جائے نا اس تو پہلا کہ بیت اللہ دیاں دیواراں گرن اسی بیت اللہ نو دوبارہ تعمیر کر چھڑنے آئے اللہ دا گھر دوبارہ بنا دینے ویکھو نا کافر ہو کے تے انہاں دا ارادہ ہے بھی رب دے گھر نو نقصان پہنچنا چاہیے بولو پہنچنا چاہیے نہیں پہنچنا چاہیے اللہ اللہ تے سی اپنا کردار ویکھ لئیے نا اس کائنات دے اندر اس دنیا دے اندر ساڈا کردار کیویں دا ہے کتنی کو محبت سانو اللہ دے کراں دے نال اللہ ماشاءاللہ اللہ اللہ انہاں جناب فیصلہ کیتا ہے اللہ دے گھر نو دوبارہ بنایا جائے نا اللہ دے گھر نو دوبارہ تعمیر کر دیتا جائے نا تے پہلی نویں عمارت بناون لئی پہلی عمارت
نو گرانا پیندا ہے تے جدوں گران دی واری آئی نا تے سارے کافر ڈرن لگ پے سارے کافر ڈرن لگ اج تے مسلمان ہی نہ ڈردا اللہ نال اج تے کلمہ پڑھن والا نہیں ڈردا اودوں کلمہ بھی نہیں سی پڑھیا تے کافر بھی سن تے ڈرن بھی لگ پے متا سی بیت اللہ نو شہید کریے تے اللہ دا کوئی عذاب ہی ساڈے تے نہ آ جائے اللہ دی کوئی پکڑ ہی ساڈے تے نہ آ جائے اللہ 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 تے نہ دے اندر ایک بندہ کے ہویا ہے ولید بن مغیرہ مخدومی نام دا بندہ کے ہویا ہے انہیں خدا نو پکڑیا تے بیت اللہ دی دیوار تے ماریا ہے انہیں بیت اللہ دی دیوار تے ماریا تے مکے دیاں لوگاں نے ویکھیا کوئی پریشانی کوئی آفت کوئی مصیبت کوئی تکلیف نہیں آئی کوئی اللہ دی پکڑ نہیں آئی نہ انہاں سارے نے رل کے اللہ دے گھر نو شہید کر دیتا ہے اللہ دے گھر نو اللہ اللہ شہید کر دیتا دیواراں ختم کر دتیاں پہلیاں جدوں دیواراں ختم ہو گئیاں تے اگے بڑا بڑا فیصلہ ہون لگا جدرا سنیا جے مکے والے کہن لگے کافر کہن لگے مشرک کہن لگے اسی اللہ دا گھر بنانا ہے اللہ دا گھر تعمیر کرنا ہے پر شرط ہوئے گی اللہ دا گھر بنانا ہے شرط کیڑی ہے انہاں کیا بھی اللہ دا گھر بنے گا ضرور بنے گا مضبوط بنے گا لیکن ایک گل یاد رکھیا جے اللہ دے گھر دی تعمیر وچ حرام دی کمائی دا ایک پیسہ بھی نہیں لگنا چاہیے یہ مکے والے نے کافراں نے فیصلہ کیتا اللہ اللہ ہے جڑے بندے گئے نے انہاں ویکھیا ہے بیت اللہ دے بارے چھوٹی جی دیوار بنی ہوئی ہے ایک پہلا بیت اللہ دا حصہ ہویا کرتی سی مکے والیاں دی قریشیاں دی دیگر قبیلے والیاں دی کافراں دی اس شرط دی وجہ تو بیت اللہ کو چھوٹا کر دیتا گیا دیوار بنا دیتی گئی نا اللہ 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 دعا کرو اللہ سانو بھی اپنے گھر دی زیارت نصیب فرما سارے آمین آکھو اللہ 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 سانو بھی اپنے گھر لے جائے نا اللہ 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 جے محبت وچ بیٹھے ہوتے پیار دی گل کراں کدی اپنے کعبے بلاؤ میرے اللہ کدی اپنے کعبے بلاؤ میرے اللہ ستی ہوئی قسمت جگا میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ ستی ہوئی قسمت جگا میرے اللہ کرا کی میری بے قراری نہیں جاندی کرا کی میری بے قراری نہیں جاندی گزاری عمر پر ہن گزاری نہیں جاندی میری جیڑی دنیا بسا میرے اللہ میری جیڑی دنیا بسا میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ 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 فیصلہ ہو گیا بیت اللہ بنن لگ پیا تعمیر ہون لگ پیا بندیاں جدوں حجر اسود نصب کرن دی باری آئی نا ایک قبیلے والا بولیا اسی رکھنا ہے دوسرا بولیا پتھر اسی رکھنا ہے تیسرا بولیا پتھر اسی رکھنا چوتھا بولیا اسی پتھر رکھنا ہے اللہ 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 آپس اندر بحث مباحثہ ہون لگ پیا گلاں ہون لگ پیاں اللہ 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 یہ بحث ہوندیاں 5 دن گزر گئے کنے دن سارے بولو کنے 5 دن گزر گئے 5 دن گزر گئے جھگڑا ہون لگ پیا فساد ہون لگ پیا آپس اندر بحث مباحثہ ہون لگ پیا تے ایک سمجھدار بندہ وچوں بولیا تے کہندا ہے اوے اللہ دے گھر دا تقدس بمال کر دیو کوئی اللہ دے گھر دا ہی خیال کر لو نا میں تواڈے سامنے ایک مشورہ رکھنا وا میرا تسی مشورہ مان لو تے تہاڈا جھگڑا حل ہو جائے گا تہاڈی لڑائی مک جائے گی ہاں جی
گل کرو کی تسی مشورہ دیندے ہو انہاں نے مشورہ دیتا تے کہن لگے نا جیڑا بندہ سب تو پہلا حرم کعبہ دے اندر داخل ہو جائے گا او تہاڈے جھگڑے دا فیصل بن جائے گا جو فیصلہ ہو کرے گا تانوں مننا پوے گا جیڑی گل او کرے گا تانوں سر تسلیم خم کرنا پوے گا سارے قبیلیاں والے راضی ہو گئے بالکل ٹھیک ہے جویں تو کہہ دیتا سانوں منظور ہے جیڑا بندہ سب تو پہلا آئے گا او ساڈا فیصلہ کرے گا تے اللہ دی مشیتاں تے اللہ دی مرضیاں اللہ اللہ وقت گزریا تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے نا اے ویکھنا ذرا مکے والیاں نے نبی پاک علیہ السلام نو ویکھیا نبی پاک دا جدوں دیدار کیتا نا تے مکے والیاں دیاں زباناں وچوں کی جملہ نکلیا اللہ اللہ انہاں نبی پاک علیہ السلام نو ویکھیا تے کہن لگے حاصل امین رسینا ہو حاصل امین رسینا ہو حاضا محمد اللہ اللہ نبی پاک علیہ السلام تسی سارے بھی زندہ باد ہو آکے بیٹھو نا وقت نکال کے اللہ اللہ نبی پاک علیہ السلام نو جدو انہاں نے ویکھیا تے کہن لگے حاضا الامین رضیناہ حاضا محمد صلی اللہ علیہ وسلم اے سارے قبیلیاں والے کہن لگ پے اے ساڈیاں تے قسمتاں چمک گئیاں ساڈے نصیبے جاگ پے نا اے او محمد آ گیا جڑا بڑائی امانت دار ہے جڑا بڑائی امین ہے اے فیصلہ کرے تے غلط ہو ہی نہیں سکتا ہے ایدی زبان وچوں گل نکلے تے غلط ہو ہی نہیں سکتی اللہ اللہ نبی پاک علیہ السلام آئے نا آقا نے ایک کپڑا منگوایا حجر اسود رکھیا سارے قبیلے والیاں نو نبی پاک نے کپڑا پکڑا دیتا انہوں اٹھا کے لے آندا بیت اللہ دے قریب تے اللہ دے نبی نے حجر اسود چک کے بیت اللہ دے اندر رکھ دیتا دیوار کرنا سب کر دیتا یہ تے سمجھن والی گل ہے حضرات محترم نبی پاک علیہ السلام آئے نے ایک کلمہ کوئی بھی نہیں پڑھتا پر نبی پاک دیاں تعریفاں کرتا ہے کلمہ کسے نے نہیں پڑھیا نبی پاک دا جی امتی کوئی بھی نہیں بنیا لیکن تعریفاں نبی پاک دیاں کرتا ہے آج ذرا میں تے تو اپنے گریبان اندر نظر مار کے ویکھیے نا ساڈا کردار بھی جدا ہے کہ کوئی نہ کہ کوئی بندہ ساڈے بارے گل کرے نا یار فلانا بندہ او دے کولوں فیصلہ کروا لو او دے ورگا فیصل کوئی نہیں او دے ورگا امین کوئی نہیں او دے ورگا امانت دار بندہ کوئی نہیں الا ماشاءاللہ کوئی ملے گا اے تے ساڈا تے عالم نا ساڈا کوئی نہ لے لوے تے دوسرا کہندا ہے رہن دے تو میں جاننا واں اللہ دی قسم ساڈا کردار جدا بن گیا ہے تے نبی پاک علیہ السلام نو اللہ نے جدا بنایا ہے نبی دا چہرہ ویکھدے جاندے نے تے نبی دیاں تعریفاں کردے جاندے نے اللہ اللہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا حسنین دا نانا تے بڑی پیاری گل ہے رب قسماں اٹھائیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے
حسن خزانہ میرے آقا دیاں صفتاں تے بڑی پیاری گل ہے کیوں آقا میں چن ورگا کیوں آقا میں چن ورگا ساری دنیا جان دیے میرے کملی والے دا ساڈے کملی والے دا او چن بھی دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اللہ دا قرآن فرمایا ما بصاحبکم من جنہ کائنات دے لوگوں عیب تلاش کرنا بڑی دور دی گل ہے میرے نبی دے بارے غلط جملہ بھی کردار تے بول سکدے اے ہن اگلی گل سنو اسی نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا کیوں جی پڑھیا نا کہو الحمدللہ اسی نبی پاک نال محبت دا پیار دا اظہار کرنے ہاں پر ساڈا عالم پتہ کی ہے اسی اظہار کرنے ہاں اسی منہ تو بڑے بڑے عاشق بننے ہاں پر جدوں گل آندی نا عمل دی اودوں اسی ذرا پیچھے ہٹ جانے ہاں ذرا کوئی ایک دو سٹیپ پیچھے ہٹ جانے ہاں اساں پیچھے آ جانے ہاں بھی زبان دی حد تک تے چلو ٹھیک ہے عمل کرنا بڑا اوکھا ہے میں تیرے سامنے ایک منظر رکھا اے مکے دے کافر نے مشرک بے ایمان نے کلمہ نہیں پڑھ دے اس زبان نال بھی نبی دی تعریف کر دے نے عمل نال اس تعریف نو ثابت بھی کر دے نے آگے ذرا سننا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نو حکم ملیا سونے محبوبہ ہجرت کر کے یثرب چلے جاؤ نا مدینے چلے جاؤ نا نبی پاک علیہ السلام مدینے جان لگے نا آقا علیہ السلام نے جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بلایا اللہ دے نبی فرماتے نے علی سونے جی محبوبہ آقا فرماتے نے اج دی رات میرے بستر سے آرام کرنا ہے اے میری حضرمی چادر لے لا اس چادر مو اپنے بدن تے اوڑھ کے سو جانا سونیا محبوبہ خیر ہوے نا اللہ دے نبی فرماتے نے اے باہر مکے دے کافر مشرک تلواراں لے کے کھڑے نے میرے تے حملہ کرن واسطے تے انہاں دیاں امانتاں بھی میرے کول پئیاں ہویاں نے میں چاہنا وا میں چاہندا پیا وا انہاں دیاں امانتاں دے اندر خیانتاں نہ ہون انہاں دیاں امانتاں انہاں نو واپس کر دیتیاں جاننا اللہ اللہ ویکھو کیسی گل لیں گے اے مکے دے کافر لیں گے نالے نبی پاک نو جناب ماد اللہ قتل کرن دے در پینے گے نبی پاک نو نقصان پہنچان دے در پینے گے نالے امانتاں بھی اس سے نبی دے کول رکھیاں ہویاں نے نالے اپنی امانتاں بھی آمنہ دے در یتیم کول رکھیاں ہویاں نے اللہ اللہ اے نا دے عمل ثابت کرتا ہے کہ مکے والے جویں زبان نال کہندے سانے میں اپنے عمل نال ثابت بھی کردے سن واقعی محمد امانت دار ہے اسی زبان نال کہنے نبی پاک دی گل مننی بڑی ضروری ہے پر من دے کوئی نہیں اسی زبان نال کہنے نبی پاک دے قدماں تے چلنا بڑا ضروری ہے پر چل دے کوئی نہیں اسی زبان نال کہنے اسی نبی پاک دے منن والے ہیں پر نبی پاک دیاں گلاں ٹھکرا دینے ہیں اے جنا کریا کر سونیا ویکھنا نبی پاک نو زبان نال بھی من دینے تے نبی نو عمل نال بھی نبی دے کردار نو من دے پینے اللہ اللہ اے میرے نبی دا کردار ہے اے جدا کردار میں تے تو بھی بنائیے نا اے جدی سیرت اسی بھی بنا لئیے نا اللہ اللہ اور میرے نبی جیسا بننا میرے نبی جیسا کردار بنانا میرے نبی جیسی سیرت بنانا دعا کرو اللہ سانو نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرما اللہ سانو صحیح معنی دے اندر نبی پاک علیہ السلام دا حبدار بنا دے وے اطاعت گزار بنا دے وے نا اللہ اللہ آگے حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دے متعلق کہن والیاں نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں ویکھنا ذرا جناب سیدنا طارق بن عبداللہ محاربی رضی اللہ تعالی عنہ
ہو آپ فرماندے نے اجے اسی کلمہ نہیں پڑھیا مسلمان کوئی نہیں ہوئے گے اللہ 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 سی رفضہ تو چلے تے مدینے دے بار آ کے پڑاؤ ڈال لیا بیٹھ گئے نا ادھر ایک بندہ دے بدن تے دو سفید کپڑے نے او چلدا چلدا ساڈے کول آیا حال چال پوچھدا خیریت دریافت کردا ہے اونے ساڈے کول آ کے آکھیا حال چال پوچھن تو بعد کہندا ہے ساڈے قافلے دے اندر ایک اونٹ موجود ہے سرخ رنگ دا اے کہندا تسی اپنا اونٹ مینوں فروخت کرو گے کہ کوئی نہ جی اسی بالکل فروخت کر دیاں گے کنی قیمت لو گے اسی انیاں کھجوراں دے ود اپنا اونٹ فروخت کر دیاں گے اللہ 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 سودا طے ہو گیا معاملہ طے ہو گیا اس سفید چادراں تے سفید کپڑے والے بندے نے آکھیا میں سواری دی نکیل پکڑ کے لے جاواں اسی آکھیا لے جانا اینے نکیل پکڑ لئیے تے ساڈے تو دور جان لگ پیا مدینے والے اے نالے ٹردا جاندا اے نالے ساڈیاں نظراں تو دور ہوندا جاندا اے اسی اینو پیچھوں ویکھدے جانے ہاں جویں ہی ساڈیاں نظراں تو اوجل ہویا نا تے اسی آپس اندر گلاں کرن لگ پئے یار کیویں دا معاملہ کیتا جے اس بندے نو تہاڈے وچوں کوئی بندہ جاندا جے کہ کوئی نہ نہیں جناب سانو تے کوئی نہیں پتہ اے کون ہے او تینوں پتہ ہوے تینوں پتہ ہوے کون نہیں جی مینوں بھی کوئی نہیں پتہ اللہ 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 اوے کملے ناڑے پتہ کوئی نہیں نالے بغیر پیسے لے ہاں تسی سواری دے چھڈیے ایڈا سونا اونٹ دے چھڈیا جے اللہ اللہ سرخ اونٹ نال عربی بڑا پیار کردے نے اللہ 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 تسی بغیر پیسے لے ہاں تسی اونٹ دے چھڈیا کیویں دے کملے بندے نکلے ہوں ادھر بندے گلاں کردے پیسہ نہ ادھر انہاں دے قافلے دے اندر موجود ایک عورت ہے پالکی دے اندر بیٹھی ہوئی ہے او بول کے قافلے دے مرداں نوں بلاندی اوے قافلے والے میری بھی گل سنو دھیان نال ہاں بی بی تو بولنا اے بی بی کہندی ہے تسی او دے نال سودا طے کر دے پیسو تے میں او دا سونا مکھڑا تک دی پئی ساں تسی سودا طے کر دے پیسو تے میں او دے سونے مکھڑے دیاں تیارتاں پئی کر دی ساں اللہ دی قسم ہے میں او دے مکھڑے نو ویکھ کے فیصلہ کر لیا ایڈے سونے مکھڑے والا بندہ تواڈے نال دھوکھا پابیاں کدے کاری نہیں سکدا اللہ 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 اے نبی دا چہرہ ویکھ کے لوکی فیصلہ کردے نے اے دا کردار بڑا اونچا ہے اے دا کردار بڑا اعلی ہے اے دا اخلاق بڑا اعلی ہے اللہ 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 نبی دا چہرہ ویکھ کے نبی دی صورت ویکھ کے فیصلہ پہ کردے نے اوے دعا کرنا ساڈی شکل بھی انج دی بن جائے ساڈی صورت بھی انج دی بن جائے نا لوکی ویکھ کے آکھن بندہ بڑا نیک ہے بندہ بڑا سونا ہے جویں نبی پاک دے متعلق فیصلہ ہویا ہے اس بی بی نے اجے اے جاندی کوئی نہیں یہ بندہ کون ہے اس سفید کپڑے پہن کے آن والے آمینہ دلال علیہ السلام نے اینو پتہ کوئی نہیں صرف نے چہرہ ویکھیا ہے تے چہرہ ویکھ کے کہندی ہے ایڈے سونے مکھڑے والا دھوکھے بعد ہو سکدا جی بولو ہو سکدا ایتھے صاحبراں دی جڈی وڈی دکان ہوندی ہے اوڈا وڈا دھوکھا دیندے نے جڈا سونا سوٹ پایا ہوندا ہے اوڈا وڈا دھوکھا ہوندا ہے اللہ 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 اے نبی دا چہرہ بڑا سونا بڑا پیارا بڑا حسین و جمیل ہے میں محبت دا اظہار کردیاں گل اگے چلاواں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا مت کوئی آکھے اسی نبی پاک دی شان بیان نہیں کر دے نبی پاک دا کردار بیان نہیں کر دے اللہ دی قسم ہے نبی پاک دی عظمت بیان کرنا تے مرنا ساڈے ایمان دا لازمی حصہ ہے جڑا نبی پاک دی عظمت بیان نہیں کردا مندا نہیں بولو مسلمان ہو سکدا نہیں ہو سکتا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا جس دیا انگلا جس دیا انگلا چاندے آسمانی چیر دیا
سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں تے بڑی پیاری گل ہے میرا مولا چکرم کماوے ساڈا اللہ چکرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی آوے کیوں آوے اکھیاں بھکھیاں مدنی دی تصویر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا اگے ہور بڑی پیاری گل ذرا غور کرنا او دے مکھڑے نو جو تک لیندا او دے مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا قافلے والے بھول گئے سن نبی نو ویکھ کے اللہ اللہ او دے مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا میٹھیاں گلاں اے نشیبہ دے ویر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا اللہ اللہ نبی پاک علیہ السلام دا مکھڑا ویکھ کے کہندی ہے ایڈا سونا بندہ دھوکے باز بولو ہو سکدا تھوڑا جا وقت گزریا نا کہ جناب طارق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ کھجوراں لے کے ساڈے کول آیا سلام کیتا حال چال پوچھیا انہیں آکھیا جناب اے کھجوراں نے سیر ہو کے کھا لو رج کے کھا لو اسی جدو کھجوراں کھا لیاں تے کہن لگیا مینوں اس بندے نے بھیجیا جڑا تہاڈی سواری لے گیا سی اے لو اپنی کھجوراں تینوں تول لو نہ اپنا بدن پورا کر لو پیسے پورے کر لو نہ اللہ اللہ اے جناب طارق فرماندے نے اسی جدو کھجوراں لے لیاں پوریاں کر لیاں اسی جدو مدینے اندر آئے نا آ کے اسی ویکھیا اوہی سونے مکھڑے والا مسجد نبوی وچ بیٹھ کے خطبہ دے رہا سی اللہ اللہ حضرات محترم گل تے سمجھن والی میرے تے تیرے کی ہے نبی پاک علیہ السلام نو جان دے کوئی نہیں پہچان دے کوئی نہیں لیکن نبی پاک نو ویکھ کے نبی پاک دے کردار دے معترف نے نبی پاک نو ویکھ کے نبی پاک دی تعریف کر دے پے نے ساڈا کردار کیویں دا بن گیا ساڈے نال بندہ ایک بار ٹر پوے نا تے بعد وچ معافیاں منگن لگ پیندا ہے اج کوئی بندہ ادھار دے دے نا او دے کولوں جناب واپس لینا اونوں دینا بڑا اوکھا ہو جاندا ہے میں کسے نوں ادھار دے دیاں سامنے والا کہندا ہے ہن لیندا یاد رکھے گا ساڈا کردار انج دا ہے اج کوئی ادھاری شے پکڑ لینا واپس دین دا بندے نام نہیں لیندے تے نبی دا کردار انج دا ہے نہ نبی انہاں نوں جان دے نے نہ او نبی نوں جان دے نے پر نبی پاک نے انج نہیں کیتا امتیاں میں تے تو بھی انج کریا کریے میرا تے تیرا بھی ایک کردار ہونا چاہیے میری تے تیری بھی سیرت دی ہونی چاہیے میرا تے تیرا انداز بھی اس طرح دا ہونا چاہیے پاویں اپنا ہووے پاویں بیگانہ ہووے او دے نال دھوکا کرنا چاہیے نہیں کرنا چاہیے اللہ اللہ نبی پاک علیہ السلام نو اللہ نے اجدا بنایا اجدا لاجواب بنا دیتا ہے امتی نو بھی اپنی زندگی لاجواب بنانی چاہیے امتی نو بھی اپنا کردار لاجواب بنانا چاہیے امتی نو بھی اپنی سیرت لاجواب بنانی چاہیے آخری گل کراتے گل مکا دیاں گل مکن تے آ گئی ہے وقت بڑا تھوڑا ہے سمجھ لو نا میں نبی پاک دیاں تعریفاں کردا رواں تے نبی پاک دیاں تعریفاں مک نہیں سکدیاں اے گل کر کے میں گل مکان لگیا واں حضور دا جواب نہیں جواب رہن دے سارے بولو اور اونچی آواز بھائی سجید نے آکھیا سی کہ اسی تو
ਤੁਹਾਨੂੰ ਸੱਦਿਆ, ਤੁਸੀਂ ਪੂਰਾ ਕਰਨਾ ਹੈ ਸਾਡਾ ਚਾਹ ਤੇ ਸਾਡੀ ਮੁਹੱਬਤ, ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। अल्लाह अल्लाह अल्लाह। आखिरी गल मदनी साहब भी तशरीफ ले आए ने, हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, ला जवाब लो तू ला जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं। ओ मदनी साहब वास्ते भी बचा के रख लो, हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, ला जवाब लो तू ला जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं। ते बड़ी प्यारी गल है, खसीने दी बात ना नगीने दी बात करे, चले आ हुजूर दे पसीने दी बात कर, चले आ हुजूर दे पसीने दी बात कर, छोड़ परा जिक्रे छोड़ परा जिक्रे गुलाब रहन दे, छोड़ परा जिक्रे गुलाब रहन दे, ला जवाब लो तू ला जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं। ते आखिरी गल बड़ी प्यारी है, अल्लाह अल्लाह अल्लाह। नबी जी दी नात साडा दीन ते ईमान है, कल्ला मैं नहीं कहंदा कहंदा हर मुसलमान है। नाराए तकबीर, नाराए तकबीर, हाथ चौके जरा नाराए तकबीर। अज़मते मुस्तफा, मुकामे मुस्तफा, बुलंदगी मुस्तफा, कारी ज़ियाउर रहमान उखाड़वी साहब। हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे, ला जवाब लो तो ला जवाब रहन दे। ते बड़ी प्यारी गल कर रहा सन, नबी जी दी नात साडा दीन ते ईमान है, कल्ला मैं नहीं कहंदा कहंदा हर मुसलमान है, कल्ला मैं नहीं कहंदा कहंदा हर मुसलमान है। रज रज के नात पढ़, रज रज के नात पढ़, खिताब रहन दे, रज रज के नात पढ़, खिताब रहन दे, ला जवाब लो तू ला जवाब रहन दे, हुजूर दा जवाब नहीं। अल्लाह दा कुरान ऐलान करदा फरमाया, कुल इन्नमा आइज़ुकुम बिवाहिदातिन अन तक़ूमू लिल्लाहि मस्ना व फुरादा सुम्मा ततफक्करू मा बिसाहिबिकुम मिन जिन्नह इन हुवा इल्ला नज़ीरुल लकुम बैन यदै अज़ाबिल शदीद। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। तो जी एक फरमाइश है, अल्लाह दे दारे उत्ते आते वेखी तैनों रंग लग जाणगे, अल्लाह दे दारे तुहाडे नालों बहुती आवाज़ निकलदी है, जरा मुहब्बत नाल क्या करो सुभान अल्लाह। अल्लाह दे दारे उत्ते आते वेखी तैनों रंग लग जाणगे, अल्लाह दे दारे उत्ते आते वेखी तैनों रंग लग जाणगे, मन
सलात दे विच तैनूं रंग लग जाणगे। अल्लाह रहीम है, अल्लाह रहीम है, अल्लाह रहीम है, अल्लाह करीम है। लोके रब नूं मना ते वेखी तैनूं रंग लग जाणगे। अल्लाह दे दारे उत्ते, अल्लाह दे दारे उत्ते आते वेखी तैनूं रंग लग जाणगे। खालिक मालिक अल्लाह ओ खालिक मालिक अल्लाह ओ खालिक मालिक अल्लाह हर तरासी के अल्लाह देख जो नहीं पछतांदा हर थां रिज़्क़ पहुंचांदा। तू पुकारे तू पुकारे तू पुकारे सत तमारे कर सियो सोहना अता ते वेखी तैनूं रंग लग जाणगे। और साडा माशल असल मदनी लियास मदनी साहब वक्त के इस्लाम हज़रत मौलाना नवाज चीमा साहब जी सारे इंशाअल्लाह जिंदाबाद। फसूली साहब ने सारा जोर लाया पर तुसी फिर भी कसम नहीं तोड़ी, बंदे अजे भी वेले बैठे। अल्लाह दे दर उत्ते आते वेखी तैनूं रंग लग जाणगे। मन ले मेरी तू सलात वेखी तैनूं रंग लग जाणगे। अल्लाह जाने राज़े ओ अल्लाह जाने राज़े ओ अल्लाह जाने राज़े सुने कीड़ी दी आवाज़े सुने कीड़ी दी आवाज़े अल्लाह जाने राज़े सुने कीड़ी दी आवाज़े। दिन होवे या अंधेरा हर जा रब दा डेरा। दिन होवे या अंधेरा हर जा रब दा डेरा। तू पुकारे सत समारे कर सियो सोना अता ते वेखी तैनूं रंग लग जाणगे। आखिरी फरमाइश पूरी करनी है, इन्होंने आखी आयत ते मैं शेर भी नाल सुनाना। जरा मोहब्बत नाल कहो सुभान अल्लाह। तकबीर तकबीर दारे खत्मे नबूवत दारे खत्मे नबूवत कदी जमीयत अहले हदीस पाकिस्तान जिंदाबाद कारवी साहब। खत्मे नबूवत के कलाम में छोटा जा वो सुनाने ने दो तीन शेर तुहानू फिर ऐत ते फिर अपनी सलाम का खत्म हो जानी है अज के दिन वास्ते। अगों ना मतलब समझ लिया जे है जरा मोहब्बत को सुभान अल्लाह। सारे बोलो जिदा जिदा खत्मे नबूवत ते ईमान है तिल ला के बोलो सुभान अल्लाह। एक बार जरूरी है एक बार जरूरी है लख बार जरूरी है। एक बार जरूरी है लख बार जरूरी है। एक बार जरूरी है लख बार जरूरी है। की जरूरी है लोगों खत्मे नबूवत दा प्रचार जरूरी है। एक बार जरूरी है लख बार जरूरी है। ते बड़ी प्यारी गल है कर देवे अगर कोई दावा च नबूवत दा कर देवे अगर कोई दावा च नबूवत दा। सिद्दीक जियाओ दो किरदार जरूरी है। सिद्दीक जियाओ दो
گل ہے عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے گستاخ دے لئی لوگو جملہ پورا کرو سارے نے بے شک کہنے گستاخ دے لئی لوگو گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری اللہ کا قرآن فرمایا ہے ما کان محمد ما